السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھراواں، میں گل تے کر سکدا نا، گل کرنا دا تے حق ساریاں دا ہے نا۔ لہٰذا مہربانی کرنی ہے، گل وچ مائنڈ نہیں کرنا۔ جے کوئی ماڑی چنگی نکل گئی تے اوہدے واسطے میں سب نال پہلوں معذرت خواہ، ٹھیک، پہلوں معذرت خواہ، ٹھیک ہے۔ میرا دل دماغ ہی اس جائے تے آیا ہوا کہ میں اک تھوڑا جیہا کاروبار کراں، صحیح ہے۔ اس دا جیہڑی گل سچی ہے، ایہدے اثر کی ہوسن، ایہدے فوائد کی ہوسن اور ایہدے وچوں سانوں حاصل کی ہوسی۔ ہک ہوندا حاصل، اوہ ہوندا کہ نرا پیسہ، نرا پیسہ گل کوئی نہیں ہوندا، اوہ بندے چ بندیائی وی ہونی چاہیدی ہے۔ تے یعنی کم آہدن سیانے، اوہ کرو، اوہ کرنا چاہیدا جس دے نال دوجیاں دا وی فائدہ ہووے، نرا اپنے ڈھڈاں تے ہتھ نہیں مارنا چاہیدا۔ ایہہ جگہ اپنی وی ہے تے اپنی نہیں وی ہے، جیہڑی گل صحیح ہے۔ اپنی اس توں آ بھئی جیسے اپنے نانکیاں دی ہے، مڑ میرے واسطے پرائی وی کوئی نہیں۔ تے پرائی اس توں آ، ظاہری گل ہے، اج تے پتہ ہے ماؤ دھیو دا وی حساب ہوندا، وقت ہے جیہڑا۔ تے مڑ وی گزارش جیہڑی ہوندی ہے، ریکویسٹ کر لینا، اوہ اچھی بات ہوندی ہے۔ لیکن نابری نہ وی ہووے، لیکن ہو سکدا اگلے بندے اجازت نہ دین، تے زبردستی تے میں کر وی نہیں نہ سکدا، نہ کوئی جھگڑا جیہڑا ہے، نہ کوئی اس معاملے تے میں جرح کر سکدا، جس اگلے نہ منن۔ میں کی چاہنا، ایہہ بالکل ویران جگہ ہے، اجاڑ ہے، کوئی ادھر تک کہ دکانداری والا معاملہ نہیں، کوئی انج ٹریفک نہیں، کوئی آمد و رفت نہیں، کوئی ایڈا وڈا ایہہ شہر نہیں، شہروں وی ہٹاویں، پنڈوں وی ہٹاویں، لوکوں وی ہٹاویں جا ہے، ٹھیک ہے۔ لیکن باقی میں اس چیز نوں جسے ویکھیا نا، زندگی باہر گزار کے آیا ہوں، اتھے ویکھیا بڑی ویو بڑا پیارا ہے، خوبصورتی بڑی ہے، زبردست قسم دی ہے۔ تے دوجا اس علاقے وچ، اس اپنے لوکاں وچ انہاں جائیں تے جیہڑی کمی ویکھی ہے نا، ساریاں نالوں وڈی کمی ایہہ ہے، کوئی وی کسے قسم دی ایسی چیز نہیں، کوئی وی ایسا پلیٹ فارم نہیں کہ جتھے اکٹھے ہو کے بندے اپنے دماغ دا تھوڑا جیہا جیہڑا نا اوہ بوجھ ہلکا کر لوے، بہہ کے ریلیکس ہو کے سکون نال چاہ مل جاوے، ٹھڈی کوئی چیز مل جاوے، کوئی کسے دے مہمان آ جان، گیسٹ ہو جان، انہاں دے واسطے کوئی چیز مل جاوے، ڈلیوری سروس واسطے مل جاوے، یعنی ایسے بزنس کہ جنہاں وچ فائدہ ہی فائدہ، نرا میرا نہیں، دوجیاں دا وی فائدہ ہووے۔ 10 بندیاں دا روزگار لگ سکدا ہے، جنہاں دی جگہ ہے انہاں دی جگہ نوں آہدن جو چار چن لگ گئے نا، چار چن لگ سکدے نے۔ اس پورے روڈ اُتے جتنا اسباب ہے، جتنا ایہہ روڈ ہے، اگر ایہہ چل جاوے تے اس پورے روڈ نال نال جتنی زمین ہے نا، اوہدی گروتھ آٹومیٹکلی ودھ جاندی ہے۔ ٹھیک ہے۔ دوجا اتھے نیٹ والی بال دا لگنا وی انتہائی ضروری ہے، تاکہ میچ وغیرہ کرا کے عوام نوں خود بخود انشاءاللہ تعالیٰ اس پاسے چھکنا دی کوشش کیتی جا سکدی ہے۔ بہرحال، 3، 3.5 سال پہلوں ایہدے چ تندور لایا، لا کے محنت جیہڑا کجھ حاصل ہونا لبھ گیا۔ آہدے نیں پھل نیتی نوں لگدے نیں، پھل نیتی نوں ہمیشہ لگدے نیں۔ میری نیت ایہہ آ، جیہڑی گل صحیح ہے کہ چلو کاروبار دا کاروبار ہو جاندا ہے، جا دی جا بن جاندی ہے، اوہدی ویلیو ودھ جاندی ہے تے لوکاں دا وی بھلا ہو سکدا ہے۔ مثال دے طور تے کوئی فوتگی ہو گئی ہے، ساتھوں نہیں یکدم ارینجمنٹ ہوندا، روٹی جیہڑی آ اوہ ڈلیوری سروس نری کال آ جاوے، اگلیاں دے گھر پہنچ جاوے، سمیت بھانڈا برتن ہر چیز۔ دوجے نمبر تے سٹیج بچیاں واسطے، دوجے نمبر تے سٹیج سیاسیاں واسطے، سٹیج سیاسیاں واسطے، تفریح دی تفریح، رونق دا رونق، کم دا کم۔ تے میرے نال نال اس پورے علاقے دا، اس پوری جائی دا فائدہ ہوندا ہے جی، اگر میں ہمت اور سپورٹ کیتی دتی جاوے تے اک اک تے دو 11۔ کم چلدا ایمانداری نال۔ اکلا بندہ، کیونکہ جتنا کم میں دسدا پیا نا، یا جتنا کہ اسباب جس متعلق جس حساب دے نال میں کرنا، اوہ اکلے بندے دے وس دا کم نہیں کہ اکلا بندہ ایہہ سوچے وی، اکلا بندہ ایہہ مینج وی کرے، اکلا بندہ انویسٹ وی کرے، اکلا بندہ ایہہ مناوے وی، اکلا بندہ ایہہ ترلے وی لوے۔ اوہدے وچ اکلیاں نہیں کجھ وی ہو سکدا۔ ایہدے وچ پتہ نہیں مینوں کتنیاں بندیاں دی ضرورت ہوسی۔ جے تسی ہن کوشش ایہہ کرنی ہے، باقی مزید خیالات اپنے جیہڑے نوں میں آؤن والے ولاگ وچ، آؤن والیاں ویڈیو وچ انشاءاللہ تعالیٰ اس دے متعلق دیساں۔ لہٰذا اپنا کمنٹس دینا، شیئر کرنا اور لائک کرنا اور اپنے اظہار خیال لازمی کرنا، ٹھیک ہے؟ نرا ویکھ کے دا کوئی نہیں فائدہ۔ میرا اصل مقصد ویڈیو دینا دا، دسنا دا ایہہ ہوندا کہ عوام دے ویکھدا، اوہدے ری ایکشن دا پتہ لگدا کہ اگلے ری ایکشن کیہو جیہا کیتا، فیر اس دے متعلق اگوں گل دسی جاندی آ، اس دے متعلق چینجنگ کیتی جاندی ہے۔ جے تسی اپنا ری ایکٹ ہی نہیں دینا تے مینوں پتہ کیویں لگنا؟ اوہ تے کدی اگے ٹکراں مارن والی گل آ۔ لہٰذا گزارش ہے، پیج نوں فالو کرنا، لائک کرنا اور لازمی ویڈیو نوں مکمل ویکھ کے لازمی تھلے کمنٹ دتا کرو، تاکہ پتہ لگدا اگلے بندے نوں مطلب کیہو جیہا لگیا ہے، اچھی لگی ہے گل، بری لگی ہے، یس کرنا چاہیدا، نو کرنا چاہیدا۔ تہاڈے کمنٹس دا انتظار ہے اور تہاڈے تعاون دا انتظار ہے۔ ان شاء اللہ تعالیٰ میری کوشش ہے کہ میں جس مقصد واسطے آیا ہاں، جس مقصد دے پچھے مینوں 3.5 سال ہو گئے، ہن میں سٹارٹ کراں، تاکہ میرے نال نال، اس لوکاں دے نال نال دوجیاں لوکاں دا وی فائدہ ہووے، دیسیاں پردیسیاں دا وی فائدہ ہووے۔ اور سانوں سمجھنا چاہیدا کہ جتنے توڑی اسی اپنے پیراں تے آپ کاروباری طور تے نہیں پیڈے ہونا، اتنے توڑی اسی کدی وی پیڈے نہیں سی ہو سکدے۔ نہ سانوں کوئی حکومت بدل سکدی ہے، نہ کوئی سانوں پارٹیاں بدل سکدیاں۔ اگر بدل سکدیاں تاں سانوں صرف اور صرف ساڈی کاروباری سوچ بدل سکدی ہے۔ معاشی طور تے اسی ساریاں نالوں پچھے ہاں۔ معاشی طور تے اگر بدلنا ہے تے او جتنے توڑی اسی اپنے پیراں تے آپ نہیں کھڑونا، اپنے جائیں تے اپنے بوٹے آپ نہیں لاؤنے، اتنے توڑی سوال ہی نہیں پیدا ہو سکدا کہ اسی مضبوط ہو جاویے۔ اللہ دے حوالے۔